الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مشير له ولا وزير له ولا نظير له ولا معين له ولا مثل له ولا مثال له ولا مثل له ولا مثال له ولا جسم له ولا جسيم له شهادة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ومرشدنا وهادينا ومرشدنا وطبيبنا وطبيب قلوبنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي وقال النبي صلى الله عليه وسلم
لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قیامت تک نہ لگے گرہن جنوں وچ عرب دے او چن آیا. قیامت تک نہ لگے گرہن جنوں وچ عرب دے او چن آیا. خدا تو گھٹ باقی سب تو ود اے لے کے رتبہ سونا بلند آیا. 1,24,000 وچوں میرے رب نو زیادہ پسند آیا. اے دے بعد ہور کوئی نبی نہیں آنا کر کے بوا نبوت والا بند آیا. درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا. دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے. کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پاک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم صلی وسلم علی محمد بعدد کل ذرۃ بألف ألف مرہ. ساریاں تعریفاں اس خالق ارض و سما دے واسطے جس نے بغیر ستونہ تو آسماں بنایا. زمین دا نرم فرش بچھایا. چڑیاں نو چہکنا سکھایا. پھلاں تے کلیاں نو مہکدا بنایا. ندی نالیاں نو بہایا. اور سانو انسان بنایا اور امت محمدیہ وچوں پیدا فرمایا.
لکھاں تے کروڑہا لا تعداد درود و سلام سرور کائنات فخر موجودات ہادی سبل خاتم الرسل نور الہدا خیر الورا بدر الدحا فخر الدجا محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے واجب الاحترام قابل صد احترام میرے دوستوں بزرگوں اور عزیز ساتھیوں، آج دے اس جمعۃ المبارک دے اس مختصر وقت دے اندر موضوع مسئلہ ختم نبوت صلی اللہ علیہ وسلم، دعا کرو پروردگار عالم شرح صدر دے نال اس مسئلے نو سمجھن دی سمجھان دی اور اے عقیدہ سانو ساریاں نو بنان دی توفیق عطا فرمائے۔ انگریزی مہینیاں دے اعتبار دے نال اے مہینہ ستمبر دا مہینہ ہے، آج 8 ستمبر ہے سن 2023۔ اسی طرح اگر اسی پچھے چلے جائیے انگریز دے دور دے اندر مسلمانہ دے اندر توڑ پیدا کرن واسطے مسلمانہ دے اتحاد نو ختم کرن واسطے مسلمانہ دی یکجہتی نو مٹان واسطے مسلمانہ نو آپس وچ لڑان واسطے انگریز نے ایک پودا لگایا اور وہ پودا لگان واسطے انتخاب کسی عام بندے دا نہیں، ایک ایسے علم رکھن والے بندے دا کیتا جس علم رکھن والے بندے دے معتقدین اس نو منن والے کثیر تعداد دے اندر ادو موجود سن۔ اس برے صغیر دے اندر سارے اہل سنت والجماعت سن، سارے سنی سن۔ انگریزاں نے ایک بندے دا انتخاب کیتا جس بندے دا نام مرزا غلام احمد قادیانی۔ اس بندے کولوں مختلف قسم دے فتوے دلوائے مسلمانہ دے اندر انتشار پھیلان واسطے۔ او مرزا غلام احمد قادیانی او پودا لگایا انگریز نے، مقصد کی سی مسلمان آپس دے اندر توڑ پھوڑ دا شکار ہو جان تاکہ ساڈے خلاف کٹھے ہو کے کچھ کر نہ سکن۔ مرزا غلام احمد قادیانی نے پہلا دعویٰ کیتا مجدد ہون دا، پھر دعویٰ کیتا مسیح موعود دا، پھر آہستہ آہستہ اس نے نبوت دا دعویٰ کر دیتا کہ میں بھی نبی ہوں۔ کہو استغفر اللہ۔ اور جدو اس نے نبوت دا دعویٰ کیتا، چونکہ اس نے معتقدین اس نو منن والے اس دور دے اندر کافی تعداد دے اندر سن، انہاں سارے اس نو اپنا نبی من لیا، اور پچھے سازش پچھے ہاتھ انگریزاں دا سی
یہ نبوت دا دعویٰ کیتا اس نے. اس وقت دے دور دے علماء دے خلاف کھڑے ہوئے، چونکہ انگریز دا دور سی اور اے پودا انگریز نے لایا سی، ظاہر ہے اس پودے دی حفاظت بھی پھر انگریز نے کرنی سی. جڑے مسلمان علماء یہ مد مقابل اٹھے، انگریز ظالمہ نے انہاں علماء دے اتے ظلم دی انتہا کر دی. بے دردی دے نال علماء نو شہید کیتا گیا، لیکن علماء نے، اہل حق نے پیچھے نہیں ہٹے، ڈٹ کے مقابلہ کرتے رہے اور پھر پاکستان بن گیا. اس برے صغیر دی اندر، قادیان دی اندر مرزا غلام احمد قادیانی نے نبوت دا دعویٰ کیتا، منن والے کثیر تعداد دی اندر، اور انہاں دی حفاظت کرن والا انگریز. اور پھر انہاں نو مرزا غلام احمد قادیانی نو منن والے نو مرزئی کیا جاندہ ہے. انہاں نو کی کیا جاندہ ہے؟ مرزئی. سلسلہ چلتا رہا. اہل حق علماء، اہل سنت والجماعت دے علماء ہر دور دی اندر مقابلہ کرتے رہے. آخر پھر ایک وقت ایسا آیا کہ اسمبلی دے وچوں 7 ستمبر کل دا دن سی، کل دی تاریخ سی. کل کی تاریخ سی؟ 7 ستمبر. اج کنی ہے؟ 8 ستمبر. 7 ستمبر 1974 دی شام نو لگاتار مرزائیاں دے نال علماء حق دا بحث مباحثہ مناظرہ ہوندا رہا. وہ انشاءاللہ کسی اور وقت دے اندر وہ روداد سناواں گا کہ آپس دے اندر بحث مباحثہ کی ہویا. بہرحال پارلیمنٹ دے اندر 7 ستمبر سن 1974 شام دے وقت 5:35 دے اتے نیشنل اسمبلی پاکستان نے متفقہ طور دے اتے انہاں مرزائیاں دے، احمدیاں دے عقائد و نظریات نو ویندے ہویا انہاں نو غیر مسلم قرار دیتا. اور آئین پاکستان دی شک نمبر 106 اور 260 دے اندر اس دا مستقل اندراج کرا دیتا کہ اے کافر نے. ایک ہی نے مرزائی میری نبی دی نبوت تو بعد اعلان کرن والا بھی کافر، اور اس دی نبوت نو منن والے بھی، بولو اس نو منن والے بھی کافر. تو میرے دوست اور بزرگوں، پارلیمنٹ نیشنل اسمبلی دے اندروں تا فیصلہ ہو گیا. ہن صدر دے دستخط دے نال اے باقاعدہ قانون بننا سی، اے پاس ہونا سی. پھر ذوالفقار علی بھٹو وقت دا بادشاہ سی، صدر سی، اس تے بڑا دباؤ پایا گیا کہ اگر تو سین کیتے تے تیری خیر نہیں. دھمکیاں لگائیاں گئیاں، بڑے بڑے حربیاں دے نال اس نو روکن دی کوشش کیتی گئی. لیکن میں سلام پیش کرنا وا اس وقت دے غیرت مند صدر پاکستان جناب محمد ذوالفقار بھٹو نو، جس نے باوجود دھمکیاں دے، باوجود انگریزاں دے دباؤ دے اپنے دستخط کر دیتے. اور دستخط کرن تو بعد علماء اور وہ لوگ جڑے موجود سن انہاں دی اندر ایک گل کہی کہ اج میں اپنی موت تے دستخط کر دیتے. تو میرے دوست اور بزرگوں،
ایک قانون پاس ہویا کہ ختم نبوت دا مسئلہ یہ ساڑے عقیدے دا یاد رکھو جس طرح اللہ رب العزت دی ذات تے ایمان لیانا مسلمان واسطے ضروری ہے، اسی طرح میرے نبی دی ختم نبوت تے ایمان لیانا بھی ضروری ہے۔ جس طرح آسمانی کتاباں اور صحیفیاں تے ایمان لیانا ساڑے ایمان دا حصہ ہے، اسی طرح مسئلہ ختم نبوت تے میرے نبی دے ختم نبوت تے ایمان لیانا یہ ساڑے ایمان دا حصہ ہے۔ جس طرح رسولہ دی رسالت تے ایمان لیانا ساڑے ایمان دا حصہ ہے، عقیدے دا حصہ ہے، اسی طرح ساڑے عقیدے دا اے بھی حصہ ہے کہ امام الانبیاء علیہ السلام دی ختم نبوت تے ایمان لیانا ساڑے نبی دی نبوت ختم نبوت تے ایمان لیانا ساڑے عقیدے دا اور ایمان دا حصہ ہے۔ جس طرح آخرت دے دن تے ایمان لیانا ساڑے عقیدے دا حصہ ہے، اسی طرح میرے نبی دی ختم نبوت تے ایمان لیانا ساڑے عقیدے دا حصہ ہے۔ میرے دوستو اور بزرگو، جس طرح اچھی اور بری تقدیر تے ایمان لیانا ساڑے عقیدے دا حصہ ہے، اسی طرح میرے محبوب پیغمبر دی ختم نبوت تے ایمان لیانا بھی ساڑے ایمان دا عقیدہ ہے، ساڑے ایمان دا حصہ ہے اور عقیدے دا حصہ ہے۔ جس طرح والباس بعد الموت، مرن تو بعد دوبارہ اٹھائی جان تے اتے ایمان لیانا ساڑے عقیدے دا حصہ ہے، اسی طرح میرے محبوب علیہ السلام دی ختم نبوت تے ایمان لیانا بھی ساڑے ایمان اور عقیدے دا حصہ ہے۔ رب تے ایمان ہے، رسولہ تے ایمان ہے، کتابہ تے ایمان ہے، فرشتیاں تے ایمان ہے، ہاں آخرت تے ایمان ہے، مرن تے بعد دوبارہ اٹھن تے ایمان ہے، اچھی اور بری تقدیر تے ایمان ہے۔ لیکن جیڑا بندہ میرے محبوب علیہ السلام دی ختم نبوت دا انکار کرے گا وہ ساریاں اینا گلاں تے ایمان لیان دے باوجود وہ پھر بھی پکا کافر ہے۔ یہ ساڑا عقیدہ ہے الحمدللہ۔ تو میرے دوست اور بزرگوں، یہ گل بالکل ظاہر ہے کہ انسان دے کول کوئی ایسا ذریعہ نہیں سی کہ جس ذریعے دے نال انسان نو پتہ لگ جاندا کہ میرا رب میرے کیڑے عملاں تے راضی ہوئے گا۔ کوئی ذریعہ ایسی انسان کول کوئی ذریعہ نہیں سی کہ کس عقیدے تے میرا رب میرے تے راضی ہوئے گا، کیڑے افعال اور اقوال بولا تے میرا رب راضی ہوئے گا۔ انسان کول کوئی ذریعہ نہیں سی کہ کیڑے کماں دے نال میرا رب ناراض ہوئے گا، کیڑے افعال دے نال، کیڑے بولاں دے نال، کیڑے عقیدے دے نال میرا رب میرے تے ناراض ہو جائے گا۔ رب دی مرضی سانو پتہ نہ چل دی اگر انبیاء نہ آندے۔ انبیاء آئے، انہوں نے دسیا کہ رب اس عقیدے دے نال رب خوش ہوندا ہے، اس عقیدہ بنان دے نال رب ناراض ہوندا ہے۔ انبیاء آئے، رسول آئے، پیغمبر آئے، انہوں نے سانو دسیا اے اعمال کرو گے رب راضی ہوئے گا، اے افعال کرو گے رب راضی ہوئے گا، اے عقیدہ بناؤ گے رب راضی ہوئے گا۔ انبیاء رسول اور پیغمبران نے سانو اے بھی دسیا اے افعال کرو گے رب ناراض ہو جائے گا، اے اعمال کرو گے رب ناراض ہو جائے گا، اے عقیدہ بناؤ گے رب ناراض ہو جائے گا۔ میرے دوست اور بزرگوں، پروردگار عالم نے اپنی مرضی، اپنی رضا، اپنی مرضی میں خوش کہنے واسطے کیڑی گلاں تے ہونا وا، کیڑے عقیدے تے ہونا وا، میں ناراض کس گل تے ہونا وا، کیڑی گلاں تے میں ناراض ہونا وا، کس عقیدے تے ناراض ہونا وا۔ اللہ رب العزت نے اس مقصد دے واسطے نبوت اور رسالت دا نظام قائم کیتا، رسول بھیجے، پیغمبر بھیجے۔ اللہ رب العزت نے مختلف زمانیاں دے اندر میرے دوستو انبیاء اور رسول مبعوث کیتے، انہاں دے رب رحمان نے وحی نازل کر کے اپنی مخلوق نو اپنے احکام تو آگاہ کیتا۔ نبوت و رسالت دا اس سنہری سلسلہ سیدنا آدم علیہ السلام تو شروع ہویا۔
کتھوں شروع ہویا؟ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام تو یہ سلسلہ شروع ہویا اور حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم تے اے آ کے سلسلہ ختم ہو گیا۔ تو میرے دوست اور بزرگوں، ایک گل تانوں پتہ ہونی چاہیے کہ ہر دور دے اندر، ہر زمانے دے اندر، ہر نبی دا دین ایک ہی سی۔ دین بولو، دین، او دین کیڑا سی؟ اسلام۔ آدم علیہ السلام دا دین بھی اسلام، نوح علیہ السلام دا دین بھی بولو اسلام، حضرت ابراہیم علیہ السلام دا دین بھی اسلام، شیش علیہ السلام دا دین بھی اسلام، حضرت ادریس علیہ السلام دا دین بھی اسلام، حضرت اسحاق علیہ السلام دا دین بھی اسلام، حضرت اسماعیل علیہ السلام دا دین بھی اسلام، حضرت یعقوب علیہ السلام دا دین بھی اسلام، حضرت یوسف علیہ السلام دا دین بھی اسلام، حضرت یونس علیہ السلام دا دین بھی اسلام، حضرت موسیٰ علیہ السلام دا دین بھی اسلام، حضرت عیسیٰ علیہ السلام دا دین بھی اسلام، آخری نبی، میرے نبی، تیرے نبی، نبیوں دے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دین بھی بولو، دین بھی ہر زمانے دے ہر نبی دا دین ایک ہی رہا، دین اسلام رہا، لیکن شریعتاں دے اندر تبدیلی آندی رہی، شریعتاں دے اندر، رہن سہن دے قوانین دے اندر بولو تبدیلی آندی رہی، زمانے دے نال نال، حالات دے نال نال، احکام دے وچ تبدیلی آندی رہی، جس طرح انسانیت ترقی کر دی گئی۔ میرے دوستو، مسائل دے اندر، احکام دے اندر تبدیلیاں آندیاں رہیاں، رہن سہن دے اندر تبدیلیاں آندیاں رہیاں۔ تو میرے دوستو، ایک وقت ہوئی سی، ایک وقت دے اندر دو بھیناں ایک بندے دے نکاح وچ آ سکدیاں سن، ایک شریعت ایویں دی بھی سی، ایک بندے دے نکاح وچ دو سکھیاں بھیناں آ سکدیاں سن، پھر تبدیلی آ گئی، پھر ایک قانون منسوخ کر دیتا گیا کہ ہن جدوں تک ایک بھین ایک بندے دے نکاح دے اندر زندہ موجود ہے، دوسری بھین آ سکدی نہیں۔ ہاں، اس بہن نو اگر وہ بندہ طلاق دے دیندا ہے یا مر جاندی ہے، اس دے نکاح چوں نکل جاندی ہے، پھر دوسری بہن نہ نکاح کر سکتا ہے، ورنہ نکاح نہیں کر سکتا۔ کچھ شریعتوں دے اندر ایک قانون بن گیا کہ اونٹ کا گوشت نہیں کھا سکتے، لیکن اللہ نے ساڈے واسطے حلال قرار دے دیتا۔ شریعتوں دے اندر تبدیلی آندی رہی، قوانین دے اندر، احکامات دے اندر تبدیلیاں آندیاں رہیاں، لیکن میرے دوستو، دین سارے زمانیاں دے اندر سارے نبیاں دا ایک ہی رہا، او کی سی؟ اسلام۔ او دین کی سی؟ بولو، دین کی سی؟ اسلام۔ اللہ رب العزت نے اپنے آخری پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم نو مبعوث کر کے اس ضابطہ حیات، احکامات اور اس شریعت نو اللہ نے مکمل کر دیتا۔ ضابطہ حیات میرے نبی تے آ کے اللہ نے اس نو مکمل کر دیتا۔ اس دی مثال دے ذریعے میں سمجھانا چاہنا وا، جدوں ایک بچہ پیدا ہوندا ہے، او دے قمیض دا، سوٹ دا ناپ کچھ اور ہوندا ہے، 5 سال دا ہو جائے ناپ بولو، اور 10 سال دا ہو جائے او دے سوٹ دا ناپ، او دی قمیض دا ناپ اور ہوندا ہے۔ جدوں فل جوان ہو جاندا ہے، جتھے جا کے اس دا قد رک جاندا ہے، پھر ادو ہمیشہ واسطے سوٹ دا ناپ وہی رہندا ہے، ایک ہی رہندا ہے۔ اسی طرح میرے دوستو، انبیاء آندے رہے، احکام بدل دے رہے، انبیاء آندے رہے، رسول آندے رہے، زمانے بدل دے رہے، احکام بھی بدل دے رہے، شریعتاں بھی بدل دی رہیاں، لیکن جدوں میرے محبوب پیغمبر، تیرے نبی، میرے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آئی، اللہ رب العزت نے انسانیت نو بھی کمال تک پہنچا دیتا، حد کمال تک پہنچا دیتا، اور اللہ رب العزت نے انہاں دے واسطے دستور عمل بھی دے دیتا اور نبوت دا سلسلہ بھی ختم کر دیتا۔ دین بھی مکمل ہو گیا، دین کی ہے اسلام، احکامات اور شریعت بھی مکمل ہو گئی، تو معلوم ہویا دین بھی اکمل تے میرا نبی بھی اکمل، دین بھی اکمل، میرے نبی بھی اکمل، دین بھی مکمل ہو گیا، نبوت دا سلسلہ بھی مکمل ہو گیا۔ ہن میرے نبی تو بعد قیامت دی صبح تک اور کوئی نبی آ سکدا
اللہ تعالیٰ نے امام الانبیاء علیہ الصلاۃ والسلام جڑا ضابطہ حیات دیتا، جڑا قانون دیتا، جڑی شریعت دیتی، وہ بھی کامل تے اکمل عطا کیتی۔ حجت الوداع دا منظر وہ ذرا اپنی اکھاں دے سامنے لیاؤ۔ سن 10 ہجری ہے، جمعے والا دن ہے، عرفات دا میدان ہے۔ امام الانبیاء علیہ الصلاۃ والسلام 9 ذوالحج جس نو اسی عرفے دا دن کہنے، 9 ذوالحج نو کی کہنے ہیں؟ عرفے دا دن۔ 9 ذوالحج سن 10 ہجری ہے، عرفات دا میدان ہے، مکہ شہر ہے۔ امام الانبیاء سرور کائنات علیہ الصلاۃ والسلام نے خطبہ دیتا۔ اس میدان عرفات دی اندر حضور علیہ السلام نے پوری زندگی ایک حج کیتا، پوری زندگی بولو ایک حج کیتا۔ امام الانبیاء علیہ السلام خطبہ دے رہے نے، خطبے دے اندر امام الانبیاء علیہ السلام نے ایک اعلان فرمایا۔ امام الانبیاء سرور کائنات محمد مصطفیٰ احمد مجتبیٰ، سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اباکم واحد، اور پھر فرمایا رب امام الانبیاء علیہ السلام نے ان ربکم واحد وان نبیکم واحد۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا لوگو تہاڈا باپ بھی ایک، تہاڈا باپ بھی، ان اباکم واحد، تہاڈا باپ بھی ایک ہے، ان ربکم واحد، تہاڈا رب بھی، تہاڈا مشکل کشا بھی ایک، تہاڈا حاجت روا بھی ایک، تہاڈیاں پرورشاں کرن والا بھی ایک، تہاڈیاں حاجتاں پوریاں کرن والا بھی ایک، ان ربکم واحد، تہاڈا رب بھی ایک ہے۔ اور پھر فرمایا وان نبیکم واحد، ہن تہاڈا نبی بھی ایک، باپ بھی ایک، تہاڈا رب بھی ایک، ہن تہاڈا نبی بھی ایک۔ جس طرح کوئی بندہ اپنے باپ تو علاوہ کسی دوسرے نو باپ بنانا پسند نہیں کردا، اسی طرح امام الانبیاء علیہ السلام نے فرمایا تہاڈے واسطے تہاڈے رب تو علاوہ کوئی ہور رب بھی کوئی نہیں، جویں تہاڈے رب تو علاوہ تہاڈا مشکل کشا تے حاجت روا بھی کوئی نہیں، تہاڈے رب تو علاوہ تہاڈا سورن پکارن دے لائق تے مدد کرن والا بھی کوئی نہیں۔ امام الانبیاء سرور کائنات محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی طرح تہاڈے رب تو علاوہ اس پروردگار حاجت روا تو علاوہ رب بھی کوئی نہیں۔ ہن تہاڈا نبی بھی ایک ہے، اس نبی تو بعد ہن کوئی نبی بھی کوئی نہیں۔ اور امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ایک آقا فرماندے نے انا آخر الانبیاء، آقا فرماندے نے میں آخری نبی وا، میں نبیاں دے اینڈ تے آن والا، میں آخری نبی وا۔ اور فرمایا وانتم آخر الامم، تسی آخری امت ہو، میں آخری نبی تسی آخری امت۔ اور امام الانبیاء علیہ السلام نے فرمایا لا نبی بعدی، ہن میرے تو بعد نبوت دا دروازہ بند ہے، ہن میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا، لا نبی بعدی، ہن میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ فرمایا ولا امت بعدکم، ہن تہاڈے تو بعد کوئی امت نہیں آ سکتی، میں آخری نبی تسی آخری امت، میں اللہ دا آخری نبی تسی آخری امت، میرے تو بعد ہن کوئی نبی تے رسول نہیں آ سکتا، تہاڈے تو بعد ہن کوئی نبی امتی نہیں آ سکتا۔ امام الانبیاء علیہ السلام نے 1,44,000 کم و بیش صحابہ دا مجمع عرفات دے میدان دے اندر موجود، امام الانبیاء علیہ السلام نے فرمایا حل بلغتو، او میرے صحابہ دی جماعت مینوں دسو نا، حل بلغتو، کیا میں رب دا پیغام تہاڈے تک پہنچا دیتا کہ نہیں پہنچایا؟ کیا رب دا پیغام تہانوں سکھا دیتا کہ نہیں سکھایا؟ کیا رب دا پیغام تہانوں سنا دیتا ہے کہ نہیں سنایا؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا حل بلغتو، کیا میں رب دا پیغام تہاڈے تک
تک پہنچایا کہ نہیں پہنچایا؟ سارے صحابہ موجود، ابو بکر صدیق بھی موجود، سیدنا فاروق اعظم بھی موجود، عثمان ابن عفان بھی موجود، علی المرتضیٰ بھی موجود، حضرت انس بھی موجود۔ 1,24,000 کم و بیش، بعض تاریخ بعض دی اندر آندا ہے، روایات دی اندر آندا ہے 1,44,000 کم و بیش صحابہ دی جماعت میرے نبی دا کلمہ پڑھنے والے موجود، عرفان دے میدان دے اندر موجود نے۔ سارے صحابہ تک میرے نبی دی آواز پہنچ رہی۔ اے میرے نبی دا معجزہ، کوئی سپیکر موجود نہیں، کوئی ایمپلیفائر موجود نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنی اونٹنی تے سوار کسوا اونٹنی تے بیٹھ کے امام الانبیاء علیہ السلام صحابہ نو خطاب کر رہے نے۔ ہر صحابی تک میرے نبی دی آواز پہنچ رہی ہے۔ 1,44,000 دا مجمع، اے صحابہ دا مجمع، میرے نبی دے جان ساراں دا مجمع، میرے نبی دے وفاداراں دا مجمع، میرے نبی تے جان قربان کرنے والیاں دا مجمع۔ امام الانبیاء علیہ السلام نے جدو سوال کیتا حل بلغتو، مینوں دسو نا میں نبی اللہ نے فرمایا، آقا فرماندے نے مینوں دسو نا میں خدا دا پیغام تواڈے تک پہنچا دیتا کہ نہیں؟ سارے صحابہ بول پے۔ حدیث مبارکہ دی اندر آندا ہے کہنے لگے لقد بلغت الرسالۃ، تسی تحقیق اللہ دا پیغام ساڈے تک پہنچا دیتا، اللہ دا دین سانو سکھا دیتا، اللہ دا پیغام سانو سنا دیتا۔ امام الانبیاء علیہ السلام نو صحابہ کہنے لگے وَعَادَيْتَ الْأَمَانَةَ، تسی اپنی امانت نو پوریاں ادا کر دیتا، وَنَصَحْتَ الْأُمَّةَ وَكَشَفْتَ الْغُمَّةَ، امت دی مکمل خیر خواہی کر دیتی اور حق دے تے پڑے ہوئے پردیاں نو ہٹا دیتا۔ آقا تسی سانو دین سکھا دیتا، آقا تسی سانو رب دا پیغام سنا دیتا، آقا تسی سانو رب دا دین سکھا دیتا۔ امام الانبیاء سرور کائنات محمد عربی صلی اللہ علیہ وسلم نے انگلی آسمان دی طرف اٹھا دیتی، فرماؤ اللہ او میرے پروردگار اس گل تے گواہ ہو جا، میں جو دین والی امانت مینوں تو عطا کیتی میں نہ لوگاں تک پہنچا دیتی، یا اللہ دین انہاں لوگاں نو سکھا دیتا، یا اللہ تیرا پیغام انہاں لوگاں تک پہنچا دیتا۔ پھر امام الانبیاء محمد عربی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو خطاب کر دیا ہے، فرمایا فَلْيُبَلِّغُ الشَّاهِدُ الْغَائِبَ، او میرے صحابہ دی جماعت، او میرے جان سارو، او میرے وفادارو، او میرا کلمہ پڑھنے والے ہو، او میرا ساتھ دینے والے ہو۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا بلغوا عنی ولو آیا، میرے کولو جڑا دین سکھیا ہے غائبین تکر پہنچانا تہاڈا کام ہے۔ جڑا دین میں سکھایا تو انو اس دین نو اے میرے صحابہ دی جماعت غائبین تک پہنچانا تو آڈا کام ہے، اور غائبین جڑے لوگ موجود نہیں انہوں نو اے دین جڑا میں تو انو سکھایا انہوں نو سکھانا تو آڈے اتے لازم ہے، انہوں تک پہنچانا تو آڈی ذمہ داری ہے۔ اور امام الانبیاء سرور کائنات محمد عربی صلی اللہ علیہ وسلم نے جدو یہ گل کہی صحابہ نو بھی پتہ سی، صحابہ جان دے سن کہ مسجد حرم دے اندر ایک نماز پڑھیے تے لکھ نمازاں دے ثواب ہے۔ امام الانبیاء علیہ السلام دی مسجد نبوی دے اندر ایک نماز پڑھیے 50,000 نمازاں دا ثواب حضور نے دسیا صحابہ نے۔ لیکن یاد رکھو مسجد نبوی، مسجد حرم رب دی راہ وچ دین دی تبلیغ، دین سکھن واسطے، لوگاں تک دین پہنچان واسطے جدو بندہ گھروں قدم باہر رکھ دے، جدو بندہ قدم گھروں باہر رکھ دے کافراں تک دین پہنچان واسطے، جدو گھر وچوں چل دے ہن رستے دے اندر جتنیاں نمازاں پڑھے گا خدا دی قسمے مسجد حرم دے اندر نمازاں پڑھن نالوں زیادہ ثواب جے، مسجد نبی وچ نماز پڑھن نالوں زیادہ ثواب ہے۔ اس واسطے کہ صحابہ نو حضور نے دسیا سی، امام الانبیاء علیہ السلام نے صحابہ نو دسیا سی کہ دین دی تبلیغ دے رستے دے اندر جدو جاؤ گے ایتھے تا ہزاراں لکھاں دے 1 لکھ دے صحاب نالے اتھے لکھاں دے صحاب نال اللہ اجر عطا کرے۔
تو میرے دوست اور بزرگوں، امام الانبیاء سرور کائنات علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو کی گل کہی عرفات دے میدان دے اندر اپنے آخری خطبہ آقا علیہ الصلوۃ والسلام حج دے موقع تے جڑا خطبہ دیتا، فرمایا اے میرے صحابہ ہن تہاڈا کام ہے، فرمایا فلیبلغ الشاہد الغائب، جڑے موجود ہو انہاں دی ذمہ داری ہے، جڑے ایتھے موجود نہیں انہاں تک دین پہنچانا۔ پھر صحابہ نے پہنچان دا حق ادا کیتا کہ نہ کیتا؟ پوری دنیا دی اندر صحابہ دی جماعت اگر ویکھیا جائے 1.5 لاکھ تو زیادہ صحابہ نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والے 1.5 لاکھ تو زیادہ، لیکن اوتھے مکے اور مدینے وچ قبراں چند دیاں نظر آن گیاں، باقیاں دیاں قبراں تواڈے پاکستان دے اندر، صوبہ سندھ دے اندر، تواڈے پنجاب دے اندر، بلوچستان دے اندر، سرحد دے اندر، افغانستان دے اندر۔ میرے دوست اور بزرگوں، امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دا مدینہ منورہ دے اندر میزبان بنن والے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، بڑھاپا آ گیا، زندگی دے آخری لمحات نے حضرت ابو ایوب انصاری بڈھے ہو چکے نے، ایک دعوت و تبلیغ واسطے قافلہ چل دائے تو انہوں نے کہنے لگے مینوں بھی نال لے چلو، کہنے لگے بابا جی تسی چل نہیں سکتے، بڑھاپا آ گیا۔ فرمایا میرے محبوب پیغمبر دا فرمان وہ کھلون نہیں دندا، پہلے بھی دعوت دے جماعتاں دے نال جاندے رہے، زندگی دے آخری لمحات دے اندر اے آکھیا کہ مینوں بھی نال لے چلو، لیکن یاد رکھو میں تواڈے نال اگر جاندیاں ہیں رستے چ مر گیا تے میری میت نو نال لے جایا جے، جتھے جا کے آخر تے تسی پڑاؤ کرو گے اس مقام تے مینوں دفن کر دیا جے۔ رستے دے اندر ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہو گیا، صحابہ نے نال اٹھا کے رکھا، میت نال اٹھائی رکھی 18 دن بعد، تاریخ دی کتابہ دے اندر آندا 30 دن بعد دے اندر آندا 18 دن 17 دن، واللہ عالم صحابہ چل دے رہے، میت اسی طرح نالے، میت اسی طرح نالے۔ صحابہ نے آخری پڑاؤ جدو آ کے چین دے اندر کیتا تے دیوارے چین دے قدمہ دے اندر، اور بعض آندا ہے کہ ایتھے پھر حضرت ابو ایوب انصاری نو دفن کیتا گیا۔ تو میرے دوستو بعض صحابہ دی قبراں ترکی دے اندر، بعض صحابہ دی قبراں چین دے اندر، بعض صحابہ دی قبراں افغانستان دے اندر، بعض صحابہ دی قبراں انڈیا دے اندر، بعض صحابہ دی قبراں پاکستان دے اندر، دنیا دے کونے کونے تے صحابہ او دین لے کے پہنچ گئے، جڑا دین میرے نبی نے صحابہ نو سکھایا او دین لے کے پہنچ گئے، او دین والا پیغام لے کے پہنچ گئے، جڑا دین میرے آقا نے صحابہ نو سنایا او دین لے کے پہنچ گئے، جڑے صحابہ نے میرے نبی کو لو دین سکھیا۔ تو میرے دوستو صحابہ نو ایک گل نہیں سی کھلون دندی مدینہ اور مکے دے اندر، آقا نے فرمایا او غیبین تکر پہنچانا ہن تہاڈا کام ہے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ظہر دے ٹائم، جمعے دا دن سی، اینجی جمعے دا دن سی، ظہر دے ٹائم 9 ذوالحج سن 10 ہجری دے اندر امام الانبیاء علیہ السلام نے ایک خطاب کیتا، جمعے دے اندر تقریر کیتی، عصر دا وقت ہویا، عصر دا بولو عصر دا، امام الانبیاء علیہ السلام نے نماز پڑھائی، عصر دی نماز تو بعد اللہ دی طرفوں فرشتہ آ گیا، رب دی طرفوں بولو جبرائیل امین آ گئے، امام الانبیاء علیہ السلام تشریف فرما، صحابہ موجود، جبرائیل امین علیہ السلام یہ آیتاں لیکن نازل ہو گئے، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ امام الانبیاء علیہ السلام تے اے آیتاں نازل ہوئیاں، الیوم اکملت لکم دینکم، آج دے دن تواڈے اُتے تواڈے دین نو مکمل کر دیتا، تواڈی شریعت دے قوانین نو مکمل کر دیتا، الیوم اکملت لکم دینکم، آج دے دن تواڈے دین نو مکمل کر دیتا، واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندا ہے تواڈے اُتے میں اپنی نعمتاں نو پورا کر دیتا اور تواڈے واسطے دین اسلام نو پسند کیتا۔ صحابہ خوشیاں منا رہے نے، صحابہ خوشیاں کیوں نہ منان؟
اج دین مکمل ہو گیا، جو حلال ہونا سی حلال ہو گیا، جو حرام ہونا سی حرام ہو گیا، جو قانون آنا سی قانون مکمل ہو گیا۔ امام الانبیاء علیہ السلام تے جدوں آیتاں نازل ہوئیاں، صحابہ نو جدوں میرے آقا نے آیت سنائی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے پاک پیغمبر نے جدوں آیتاں سنائیاں، میرے پاک پیغمبر دے صحابہ خوشیاں منا رہے نے، لیکن میرے محبوب دا ایک جانثار، میرے محبوب دا ایک وفادار، میرے محبوب علیہ السلام دے نال ایک محبت کرنے والا، ایک میرے نبی دا جانثار وفادار زارو قطار آنسو بہا رہے آئے، رو رہے آئے۔ رون دی وجہ پوچھی سارے صحابہ جدو خوشیاں منا رہے نے، سارے صحابہ خوشی خوشی دے نال جدو میرے محبوب علیہ السلام دے محبوب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے کول آئے، تو ویکھیا حضرت ابو بکر صدیق زارو قطار رو رہے نے۔ صحابہ سمجھ نہ سکے، صحابہ کہنے لگے آج تا خوشی دا دن ہے، تسی کیوں رو رہے ہو؟ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے بڑا عجیب جواب دیتا، فرمایا او لوگو جدو نبی اپنا کام مکمل کر لیندہ ہے پھر رب اپنے کول بلا لیندہ ہے۔ ہن آقا علیہ السلام دی جدائی دے، ہن لمحات آقا علیہ السلام دی زندگی دے دن تھوڑے نے، نہ امام نو خوشی تا ہے دین مکمل ہو گیا، اس گل دی خوشی تا بڑی ہے، لیکن اس تو زیادہ غم میں امام الانبیاء علیہ السلام دی جدائی دا۔ جدو وقت دا نبی اپنا کم مکمل کر لیندہ ہے پھر رب اپنے کول بلا لیندہ ہے۔ امام الانبیاء علیہ السلام دا دیدار کر دے سا پھر دیدار نہیں ملے گا، اس گل دا غم میں امام الانبیاء علیہ السلام نو ویندے سا سکون مل جاندہ سی، پھر وہ سکون کنج حاصل کرانگے میرے دوست اور بزرگوں؟ جدو دین کامل ہو گیا، دین اکمل ہو گیا، ہن اس تو بعد کسے قسم دی بھی کوئی گنجائش باقی، اس تو بعد ہن کوئی گنجائش باقی، اس تو بعد ہن کوئی تبدیلی نہیں ہو سکتی، اس تو بعد اپنی طرفوں دین اسلام دی اندر ہن کوئی چیز شامل نہیں کر سکتے، نکال نہیں سکتے۔ ہن قیامت تک واسطے یہی دین اسلام نافذ العمل رہے گا، ہر موقع محل دوتے، ہر قوم دوتے، ہر زمانے دوتے، جنہیں بھی رہنمائی حاصل کرنی ہے ایسے دین اسلام تو رہنمائی حاصل کرے گا۔ جدو دین کامل ہو گیا، جدو دین اکمل ہو گیا، دین نو پہچان دی ذمہ داری امام الانبیاء علیہ السلام نے امت دی ذمہ لگا دی تھی۔ تو میرے دوست اور بزرگوں ہن پھر نبی دی ضرورت باقی نہیں، نویں نبی دی ضرورت باقی، بولو نویں نبی دے آن دی ہن ضرورت باقی نہیں۔ تو میرے دوستو کسی نے شبہ ہو سکتا ہے کہ دین جدو آیا ادو تک کامل تے اکمل سی اور نبی علیہ السلام نے انہوں کامل تے اکمل پہنچایا، شاید بعد دے وچ محفوظ نہ رہا ہوئے؟ کوئی اشکال کر سکتا ہے نا کہ بعد دے وچ شبہ پا سکتا ہے کہ حضور دے دور میں تا دین مکمل تے اکمل سی لیکن بعد دے وچ وہ کامل تے محفوظ رہا؟ بولو کامل تے شبہ کر سکتا نا، اعتراض کرنے والا اعتراض کر سکتا ہے، لیکن میرے دوست اور بزرگوں پچھلے جتنے بھی دین سن انہاں دی ذمہ داری کتاباں دی حفاظت دی، دین دی حفاظت دی ذمہ داری اللہ نے وقت دے لوگاں دے ذمہ لگائی، وقت دے لوگاں دے انہاں حفاظتاں نہ کیتیاں، لیکن اے دین اسلام جدو میرے محبوب علیہ السلام تے نازل کیتا، قرآن دی اندر احکام نازل کیتے، مسائل نازل کیتے، شریعت نازل کیتی، رہن دا دستور دسیا، رہن دا قانون دسیا۔ اللہ رب العزت نے اس قانون والی کتاب قرآن، اس دستور والی کتاب، اس شریعت والی کتاب رب العالمین نے لوگاں دے ذمہ نہیں لگایا بلکہ اس دی حفاظت دی ذمہ داری خود خدا نے لئی۔ اس شریعت اس دین دی ذمہ داری رب العالمین نے قرآن مقدس دی اندر اعلان فرمایا۔ اللہ فرماندا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا
وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندا اس قرآن نو نازل کرن والا بھی میں، اس قرآن دے اندر شریعت دی احکام نازل کرن والا بھی میں، انہاں احکام دی حفاظت کرن والا بھی میں، قانون نازل کرن والا بھی میں، قانون دی حفاظت کرن والا بھی میں، دستور حیات نازل کرن والا بھی میں، اس دستور حیات دی حفاظت کرن والا بھی میں۔ میرے دوست اور بزرگوں، اللہ نے اس قرآن دی قرات دی ذمہ داری، قرات دی حفاظت کی تھی، لب و لہجے دی حفاظت کی تھی قرآن دے ذریعے۔ اللہ رب العزت نے اس قرآن دے الفاظ دی حفاظت کی تھی حفاظ دے ذریعے، جنہ دے سینیاں دی اندر اللہ نے اپنی کتاب نو محفوظ کر دیتا۔ اور میرے دوستو، اس دی کتابت دی ذمہ داری اللہ نے، اس دے رسم و خط دی ذمہ داری کتابت دے ذریعے کی تھی۔ اللہ رب العزت نے اس دے معنی تے مفہوم دی حفاظت دی ذمہ داری علماء دے کول لئی۔ اللہ نے اس قرآن دے اندر حکمت تے دنائی دی گلاں دی ذمہ داری حکماء دے کولوں لئی۔ اللہ نے اس قرآن دے اندر مسائل، قانون، احکام جڑے نازل کیتے، ان احکام دی حفاظت دی ذمہ داری اللہ نے فقہاء کولوں لئی۔ اللہ نے مختلف لوگاں دی ذمہ داری دے ذریعے اللہ نے اس قرآن نو، میرے دوستو اور بزرگوں، اللہ رب العزت نے اس دی حفاظت کی تھی۔ اس دین نو نازل کرن والا بھی خود خدا، اور اس دین دی حفاظت کرن والا بھی اللہ نے۔ جڑا قانون اپنے نبی تے نازل کیتا، اس قانون دی حفاظت کرن والا بھی خود خدا۔ اور اللہ نے جڑی شریعت اپنے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو، میرے دوست اور بزرگوں، عطا کی تھی، اس شریعت دی اللہ حفاظت نازل کرن والا بھی شریعت ہوئی، اور اس دی حفاظت کرن والا بھی پہلا بھی انبیاء آئے، لیکن انہاں انبیاء دے علاقے محدود، انہاں دے زمانے محدود۔ انبیاء آئے، کوئی نبی شہر دی سطح تے، کوئی بستی دی سطح تے۔ جدو قرآن و حدیث دا مطالعہ کریے، اللہ دا قرآن بھی دس دے، نبی علیہ السلام دا فرمان بھی دس دے۔ کوئی نبی شہر دی سطح تے آیا، کوئی نبی بستی دی سطح تے آیا، کوئی نبی قبیلے دی سطح تے آیا، کوئی نبی علاقے دی سطح تے آیا۔ انہاں دا علاقے محدود، انہاں انبیاء علیہ السلام دے زمانے محدود، انہاں انبیاء دے جان دے نال انہاں دا علاقہ نبوت بھی ختم، انہاں دی زمانہ نبوت بھی ختم۔ لیکن میرے دوستو بزرگو، جدو باری آئی امام الانبیاء دی، جدو باری آئی نور الہدا دی، جدو باری آئی میرے تے تیرے نبی، نبیاں دے نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم دی، جدو باری آئی تو رب العالمین نے میرے محبوب پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم نو پوری کائنات دے لوگاں واسطے رسول تے نبی پیغمبر بنا کے بھیجیا۔ پہلے نبی آئے، ہر نبی نے اپنی قوم نو آکھیا یا قوم عبود اللہ، اے میری قوم دے لوگو، اے میرے قبیلے دے لوگو، اے میرے علاقے دے لوگو، اے میرے بستی دے لوگو۔ لیکن میرے دوست اور بزرگو، جدو میرے تے تیرے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی باری آئی، میرے محبوب علیہ السلام نے ایک گل نہیں آکھی، یا قوم نہیں آکھیا، یا اہل مکہ نہیں آکھیا، یا اہل مدینہ نہیں آکھیا، یا اہل عرب نہیں آکھیا۔ میرے تے تیرے نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم نے یا بنو ہاشم نہیں آکھیا، یا بنو قریش نہیں آکھیا، بلکہ اللہ دا قرآن گوائے امام الانبیاء علیہ السلام نے خطاب کر دیا فرمایا یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگو، اے لوگو، اے دنیا کائنات دے لوگو، اے قیامت دی صبح تک آن والے لوگو، جس بھی قبیلے کسی بھی قبیلے دے نال تعلق رکھن والے لوگو، کسی بھی علاقے دے نال تعلق رکھن والے لوگو، کسی بھی بستی دے نال تعلق رکھن والے لوگو، کسی بھی صوبے دے نال تعلق رکھن والے لوگو، کسی بھی ملک دے نال تعلق رکھن والے لوگو، یا
ایھا الناس، کسی بھی زبان دے نال تعلق رکھن والے لوگوں، چاہے ہندی بول دیو، چاہے اردو بول دیو، چاہے فارسی بول دیو، چاہے پشتو بول دیو، کسی بھی زبان دے نال تعلق رکھن والے لوگوں، یا ایھا الناس، او پہاڑاں دی اندر رہن والے لوگوں، صحراواں دی اندر رہن والے لوگوں، جنگلاں دی اندر رہن والے لوگوں، سمندراں دی اندر رہن والے لوگوں، شمال دی اندر رہن والے لوگوں، جنوب دی اندر رہن والے لوگوں، یا ایھا الناس، مشرق دی آخری کنارے دی اندر رہن والے لوگوں، مغرب دی اندر رہن والے لوگوں، یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، میں تواڈے ساری کائنات دے لوگاں واسطے رسول بن کے آیا ہاں۔ میرے دوستو تے بزرگو، پہلے انبیاء صرف انساناں واسطے نبی بن کے، میرا نبی ساری کائنات واسطے نبی بن کے آیا۔ میرا نبی انساناں واسطے بھی نبی بن کے آیا، جنات واسطے بھی نبی بن کے آیا، پرندیاں دے واسطے بھی نبی بن کے آیا، درندیاں دے واسطے بھی نبی بن کے آیا، حجرات دے واسطے بھی نبی بن کے آیا، شجرات دے واسطے بھی نبی بن کے آیا۔ میرے دوستو اور بزرگو، اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جتھے جتھے خدا دی خدائی وس دیے، اوتھے اوتھے تک میرے مصطفیٰ دی مصطفائی نظر آندی۔ باقی انبیاء صرف اس جہان واسطے نبی بن کے آئے، باقی انبیاء صرف اس انسانہ دے جہان واسطے نبی بن کے آئے، لیکن میرا نبی سارے جہانہ واسطے نبی بن کے آیا۔ میں اپنے کولو گل نہیں کر رہا، رب دا قرآن دستا ہے۔ اللہ نے فرمایا الحمدللہ رب العالمین، اللہ کہندا ہے سارے جہان دی پرورش کرنے والا میں، سارے جہان، ہاں دنیا جہان، پوری دنیا دے جتنے جہان، سارے جہانہ دی اندر رہن والیاں دی پرورش کرنے والا اللہ، جتھے رب العالمین نے فرمایا الحمدللہ رب العالمین، میرے محبوب علیہ السلام دے متعلق اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، سارے جہانہ واسطے میرا نبی رحمت بن کے آیا۔ کسی اور نبی نو اللہ نے اے عہدہ عطا نہیں کیتا، عہدہ عطا باقی نبی آئے اپنے علاقے دے لوگاں واسطے نبی تے رسول بن کے آئے، اللہ نے میرے نبی نو سارے کائنات دے واسطے اپنا آخری رسول بنا کے بھیجا۔ ہن میرے نبی تو بعد کوئی نبی آ سکدا، میرے نبی تو بعد کوئی رسول آ سکدا؟ میرے آقا نے فرمایا کذابون دجالون، میرے نبی نے فرمایا میرے تو بعد جیڑا بندہ نبوت دا دعویٰ کرے گا، فرمایا جھوٹا ہے، دجال ہے، کذاب ہے، بے ایمان ہے۔ تو ہن میرے نبی تو بعد ہن کوئی نبوت دا دروازہ بند۔ حضرت عمر رضی اللہ وقت قلیل ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تورات دا ورقہ لبیا، حضرت ابو بکر صدیق بیٹھے، حضرت عمر بیٹھے، صحابہ موجود، حضور بیٹھے، حضرت عمر نا او تورات دا ورقہ پڑھن لگ پے، تورات دا ورقہ پڑھن لگ پے تو نبی علیہ السلام دا چہرہ انور متغیر ہو گیا غصے دے نال۔ حضرت ابو بکر صدیق نے نا کونی ماری حضرت عمر نو کہ حضور علیہ السلام دی طرف تا دیکھ تو عمر تورات دا ورقہ پڑھ رہے ہیں، حضور علیہ السلام نو ایک گل چنگی نہیں لگ رہی۔ تو حضرت عمر نے جدو حضور دی طرف ویکھیا نا، امام الانبیاء علیہ السلام نے حضرت عمر نو ایک گل کہی، حدیث مبارکہ دے اندر آندا ہے، فرمایا لو کان موسیٰ حیًّا، اے عمر اگر آج موسیٰ علیہ السلام زندہ ہوندے، فرمایا وَأَدْرَكَ نبوتی، اور میری نبوت دا زمانہ پالن دے، تو فرمایا انہاں نو بھی میری اتباع کرنی پینی سی۔
موسیٰ علیہ السلام نو بھی میری اتباع بولو کرنی پینی سی۔ امام الانبیاء سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کان النبی صلی اللہ علیہ وسلم یبعث الی قومہ خاصہ، فرمایا پہلے جننے بھی نبی آئے اپنی اپنی قوم اور قبیلے واسطے خاص بن کے آئے، اور فرمایا وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامَّةً، لیکن اللہ نے مینوں اپنا نبی تے رسول پوری کائنات دے لوگاں واسطے بنا کے بھیجا ہے۔ امام الانبیاء سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آ کے نبوت دا دروازہ بولو بند۔ ہن میرے نبی تو بعد کوئی نبی آ سکدا، میرے نبی تو بعد کوئی رسول آ سکدا؟ اگر کوئی رسول رسالت دا دعویٰ کرے گا وہ کیے بے ایمان، جھوٹا تے کافر۔ نبوت دا دعویٰ کرن والا بھی کافر تے اور سنو منن والے بھی کافر۔ کل 7 ستمبر سی، آج 8 ستمبر ہے۔ 7 ستمبر 1974 دے اندر پاکستان قانون تو پہلا دا بنیا۔ امام الانبیاء علیہ اللہ نے قرآن دے اندر فرمایا کہ میرا نبی آخری نبی ہے، ہن میرے نبی تو بعد کوئی نبی آ سکدا نہیں۔ امام الانبیاء علیہ السلام نے اپنے زبان اطہر دے نال فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، میں نبیاں تے مورا، ہن میرے تو بعد کوئی نبی آ سکدا نہیں۔ میرے نبی نے بھی آکھیا، خدا نے بھی آکھیا، مصطفیٰ علیہ السلام نے بھی آکھیا، ہن نبوت دا دروازہ بند۔ ہن میرے نبی تو بعد اگر کوئی نبوت دا دعویٰ کرے گا وہ بے ایمان تے جھوٹا، دعویٰ کرن والا بھی بے ایمان تے جھوٹا تے کافر ہے، اور اس نو منن والے بھی بے ایمان تے جھوٹے تے کافر۔ اے خدا دا بھی فیصلہ ہے، مصطفیٰ دا بھی فیصلہ ہے، اور انہاں مرزائیاں نو کافر قرار دیتا گیا باقاعدہ اسمبلی دے اندر 7 ستمبر 1974 دے اندر۔ میرے دوستو 5:35 منٹاں تے شام دے وقت فیصلہ ہویا، اور اس وقت دا موجودہ صدر ذوالفقار علی بھٹو نے اس تے اُتے دستخط کیتے۔ تو میرے دوستو اس تو قانون تا پہلا دا بنیا سی، قانون تا پہلا دا ہے کہ میرے نبی تو بعد نبوت دا دعویٰ کرنے والا کافر۔ اے خدا نے بھی آکھا، میرے مصطفیٰ نے بھی آکھا دجالون کذابون، جھوٹا ہے، بے ایمان ہے، دجال ہے۔ تو میرے دوست اور بزرگوں اے دے واسطے، اے مسئلہ ختم نبوت دے واسطے، منکرین ختم نبوت دے خلاف علماء دیوبند، علماء اہل حدیث، علماء بریلوی ساریاں نے متفقہ طور دوتے اس دے خلاف جہاد کیتا، اور ہزاراں قربانیاں دیتیاں، سینکڑیاں نہیں ہزاراں بندے شہید ہوئے، ہزاراں عورتاں بیوہ ہوئیاں۔ تو میرے دوست اور بزرگوں یہ انہاں دی قربانیاں دا خون رنگ لایا، اور باقاعدہ ایک قانون بنا دیتا گیا کہ میرے نبی تو بعد ہن کوئی جڑا نبوت دا دعویٰ کرے گا وہ دعویٰ کرن والا بھی کافر، انہوں منن والے بھی کافر۔ تو اللہ دے اگے میرے دوستو میں شروع دے اندر بھی یہ گل کہی، اے ساڈے ایمان اور عقیدے دا حصہ ہے۔ جس طرح اللہ دی وحدانیت تے ایمان لیانا ساڈے عقیدے دا بولو حصہ، فرشتیاں تے ایمان لیانا ساڈے عقیدے دا حصہ، رسولاں دے ایمان لیانا ساڈے عقیدے دا حصہ، کتاباں تے آسمانی کتاباں تے ایمان لیانا ساڈے عقیدے دا حصہ، آخرت دے دن تے ایمان لیانا ساڈے عقیدے دا بولو حصہ، اور جس طرح اچھی تے بری تقدیر تے ایمان لیانا ساڈے عقیدے دا حصہ، مرن تو بعد اٹھائے جان دو تے ایمان لیانا ساڈے عقیدے دا حصہ۔ اسی طرح امام الانبیاء میرے نبی تیرے نبی نبیاں دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے ایمان لیانا بھی ساڈے عقیدے دا۔ دعا کرو پروردگار عالم ایسے عقیدے دے نال موت نصیب فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔